ہن منزل رہ گئی دو قدمے ہاتھ ہیٹ ہتھی کا ہاں کر گھن سڑ ویسے سج پہ چنتی دے سر خوف دی چھتری چھاں کر گھن سڑ ویسے سج پہ چنتی دے سر خوف دی چھتری چھاں کر گھن اور بے سودن سوچاں سملیں جا ہن ساتھی صرف جگر رکھن بے سودن سوچاں سملیں جا ہن ساتھی صرف جگر رکھن ہے فیصلہ وقت دے قاضی دا سیاد دے پیریں پر رکھن اے فیصلہ وقت دے قاضی دا سیاد دے پیریں پر رکھنن دے کفر امان ایمانے دی وچ ریشم ویڑ شرر رکھنن دے کفر امان ایمانے دی وچ ریشم ویڑ شرر رکھنن ازمائش کھیت نہیں چھوڑیں دی تند بکرے نال نہار رکھنن ازمائش مہربانی صاحب ازمائش کھیت نہیں چھوڑیں دی تند بکرے نال نہار رکھنن جے رکھنے شوقن چھتریں دے قدر ایک برابر در رکھنن جے رکھنے شوقن چھتریں دے قدر ایک برابر در رکھنن چاس چاونی جے کر ڈھا دی ایک ہی دل دی پھیکتے گھر رکھنن کیا بات ہے ایک دفعہ بلا سن سوچا نہیں سنا جو بے سودن سوچا سملیں جا ہن ساتھی صرف جگر رکھنن اے فیصلہ وقت دے قاضی دا سیاد دے پیریں پر رکھنن دے کفر امان ایمانے دی وچ ریشم ویڑ شرر رکھنن ازمائش کھیت نہیں چھوڑیں دی تند بکرے نال نہار رکھنن ازمائش کھیت نہیں چھوڑیں دی تند بکرے نال نہار رکھنن جے رکھنے شوقن چھتریں دے قدر ایک برابر در رکھنن چس چاونی جے کر ڈھا دیے کہیں دل دی پھیکتے گھر رکھنن ہن یاداں میوے موسم دے سہنال سنبھال سمر رکھنن کہیں چاہدا چاکو سینے تے جھل چیترے چاک نواں کر گھن کہیں چاہدا چاکو مہربانی دوستو کہیں چاہدا چاکو سینے تے جھل چیترے چاک نواں کر گھن اگلا بان مرشد مجھے قیمت پوچھ گئی مرہم تو جرا چاک جگر دی جا اترے میں فکر دعوت ریسا دوستے کو ان دی قیمت پوچھ گئی مرہم تو جرا چاک جگر دی جا اترے گھت دیں دے گھرلاں پتھرے تے جنا روح دی پانی راہ اترے تھا لہو دی گنگا ہر ویلے متا مائیں دی میل گناہ اترے رہ قائم قیام چوتانی جے تینا سجدہ گاہ اترے رہ قائم قیام چوتانی جے تینا سجدہ گاہ اترے کر دیر دعا دے ہاتھ چامی ہر لفظ پہلے آہ اترے کر دیر دعا دے ہاتھ چامی ہر لفظ پہلے آہ اترے ونج وسدے مینجا منتا کر ترے آلھنے عرشوں بھا اترے ونج وسدے مینجا منتا کر ترے آلھنے عرشوں بھا اترے ہے چس شاطر فطرت دا کر سودھ نہیں کیجی لاہ اترے پر سمجھی سے جے الہام تھی سی جنا سر تے رات سیاہ اترے کوئی بخش بہانہ کرنے کو گھپ منظر رات جہاں کر گھن کوئی بخش بہانہ کرنے کو گھپ منظر رات جہاں کر گھن ہن منزل رہ گئی دو قدمے ہاتھ ہیٹ ہتھی کا ہاں کر گھن آخری باندے مرشد توجہ چاہساں جو نہیں کالاں تھارے حق رکھ دے جنا ویندن صاف سہار دے میرے لفظیں نال سے مرشد آخری باندے اجازت کھن ساؤں دے بعد ڈر بنا نہیں کال آدھارے حق رکھ دے جنا ویندن صاف سہار دیں دے نو رستے روکن نہیں دیں دے جرے روحیں نال ٹکر دیں دے نہیں کال آدھارے حق رکھ دے جنا ویندن صاف سہار دیں دے نو رستے روکن نہیں دیں دے جرے روحیں نال ٹکر دیں دے دو صرف اصول آنا دے ہن جرے جی نہیں سکدے مر دیں دے کمال محبتہ مرشد ایک دفعہ بلا دیکھ سو جو نہیں کال آدھارے حق رکھ دے جنا ویندن صاف سہار دیں دن نو رستے روکن نہیں دیں دے جرے روحیں نال ٹکر دیں دن دو صرف اصول انا دے ہن جرے جی نہیں سکدے مر دیں دن مکران مکاری فطرت دی راہ بلدے لوگ خبر دیں دن رکھ حاضر ہوش کو ہر ویلے منہ خزری چور چکر دیں دن سکھ سچ دی تھوڑائے کوڑیں دا ہر خیر کو دعوت شر دیں دن نہیں پھیکتے قیمت کوئی ہوندی کر ساہ انمول بھمر دیں دن نہیں پھیکتے قیمت کوئی ہوندی کر ساہ انمول بھمر دیں دن تے سار سفینے ساحل تے تاریخ تابش نہ کر گھن ہن منزل رہ گئی دو قدمے ہتھ ہیٹ ہتھی کا ہاں کر گھن ہتھ ہیٹ ہتھی کا ہاں کر